سلام قبول کرنی آمین آمین مزاحدی پردگاری دا واسطائی یا رسول اللہ تکلی دی چھاں کر دے تینوں پروردگاری دا واسطائی یا مدینے والیا غلامہ دی لاج رکھنی تینوں یاد یاری دا واسطائی سلام سب امت کی مکی سلام اور رحمت للعالمین اے خدا کے لاڈلے اور حاضر و ناظر رسول یہ سلام آج نانا او کبو آمین